او بشر ہو کے عرشاں تے جاوے محمد صلی اللہ علیہ وسلم. ایک گل ٹھیک ہے کوئی نہیں جا سکتا پر ساری کائنات دے وچوں ساڈے مرشد پاک دا اے مقام ہے کہ بشر ہو کے عرشاں تے جاوے محمد او ود رتبے سبنا تو پاوے محمد او ود رتبے سبنا تو پاوے محمد. جڑے نسخے دسے نہ کسے بھی پیغمبر او گور سانو سمجھاوے محمد. او کیڑا ہے جو آج امامت کرا دے مولانا شیخ محمد سعید الفت رحمت اللہ علیہ اللہ پاک درجے بلند فرمائے. کیڑا ہے جو اج امامت کرا دے کھڑا ہو کے اگے دو رکعتاں پڑھا دے. کیڑا ہے جو اج امامت کرا دے کھڑا ہو کے اگے دو رکعتاں پڑھا دے. جدوں جبریل اے سخن سنیتا باؤں. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم
وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم انفعني بما علمتني وعلمني ما ينفعني وزدني علما. اللهم أيدني بقدرتك العظيم. اللهم أيدني بروح القدس. فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. ومن يرغب عن ملة إبراهيم إلا من سفه نفسه وَلَقَدِ اصْطَفَيْنَاهُ فِي الدُّنْيَا وَإِنَّهُ فِي الْآخِرَةِ لَمِنَ الصَّالِحِينَ. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات گرامی واسطے ان گنت لا تعداد بے شمار بے حساب درود و سلام امام الانبیاء پیغمبر خدا حبیب کبریا پیغمبر رب ارض و سما حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے جنہاں نو اللہ رب العالمین نے رحمت للعالمین بنا کے مبعوث فرمایا اور کائنات دے لوگوں واسطے ایک ہدایت دا بندوبست فرمایا. حضرات و حاضرین، اللہ پاک دی عظیم الشان کتاب قرآن پاک دے اندروں جس مقام نو میں اس وقت تسا احباب دے سامنے تلاوت کیتا ہے، قرآن دا یہ مقام
پہلا سپارہ سورہ بقرہ آیت نمبر 130۔ اس آیہ کریمہ دے اندر اللہ ذوالجلال نے حضرت ابراہیم علیہ السلام انہاں دا تذکرہ بیان فرمایا۔ تین پہلو اس بات دے کہ حضرت ابراہیم علیہ السلام دی ملتوں بے رخی اختیار کرنا، منہ موڑنا، اور دوسری بات حضرت ابراہیم علیہ السلام دی شخصیت نو چنیا کنے، اور تیسری بات آخرت دے اندر انہاں دا شمار کنا چ ہوئے گا۔ ہر دور اندر اللہ ذوالجلال نے جس بھی نبی نو بھیجیا لوگاں دی اصلاح واسطے، لوگاں دی بہتری واسطے، اور لوگاں نو ایک رب دی دعوت دین واسطے، غیراں تو انہاں دا رخ موڑن واسطے ہر نبی نے اپنے ٹائم اندر بھرپور کوشش کی تھی، مگر وہ لوگ جنہاں نے اللہ دے نبی دی بات ذات نو بات نو من لیا، دعوت نو تسلیم کر لیا، اور اس دعوت دے پیچھے لگ کے زندگی گزار لی، سمجھو کہ ایسے لوگ کامیاب ہو گئے۔ اور انہاں دیاں کامیابیاں دے تذکرے بھی قرآن اندر۔ مگر کچھ ایسے لوگ بھی کہ دعوت دین والی معمولی شخصیت نہیں بلکہ اللہ دے نبی، اور انی اعلی شخصیت دعوت دے، مگر پھر بھی رخ موڑنا، منہ موڑنا، نہ نبی دی بات وال توجہ، نہ ذات وال توجہ، نہ اس پیغام وال توجہ کہ پیغام دے کی رہنے تے کندہ پیغام دے رہنے۔ ایسا بندہ جڑا رخ پھیر رہا ہے، ان دے بارے اندر قرآن نے اتنے بڑے سخت لفظ استعمال کیتے نے کہ ایسے لوگ وہ کوئی بھی ہوئے، صرف دعوے دے نال بات ثابت نہیں ہو جائے گی کہ بندہ دعویٰ کرے کہ میں فلاں ہاں، میں فلاں ہاں، اگر بندے دا سارے معاملات ان دے خلاف ہون تے صرف دعوے دے نال بات ثابت نہیں ہوئے گی۔ اگر یہودی اپنے آپ نو کہندے نے کہ اسی بھی ابراہیمی ہیں، عیسائی کہندے نے اسی بھی ہیں، مشرکین کہندے نے اسی بھی ہیں، انی بڑی شخصیت وال اپنی نسبت کرنا یہ تو ہے، لیکن اگلا معاملہ کہ جو اس نبی دی تعلیم، جو اس نبی دا پیغام اور دعوت، سارا معاملہ ان دے خلاف، ان دے الٹ، تے دعویٰ اور نسبت ادھر۔ اور اللہ ذوالجلال نے اس آیت اندر رد بیان فرمایا ایسے لوگاں دا، اور انہاں لوگاں دی حیثیت، انہاں دا مقام بیان کر دیتا کہ ایسے لوگ کہ جیڑے حضرت ابراہیم علیہ السلام دے دین ملتوں اپنا رخ پھیرن والے اور رخ دوسرے وال کرن والے، فرمایا کہ انہاں لوگاں دی حیثیت اور انہاں دا مقام کیے۔
قرآن نے اس بات نو بڑے پیارے اور واضح لفظوں کے اندر بیان فرما دیتا. اور اگر اس آیت دا شان نزول دیکھا جائے، اس آیت دا شان نزول حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالی عنہ، انہوں نے اپنے دو بھتیجے، ایک دا نام ہے سلمہ، ایک دا نام ہے مہاجر، انہاں دو بھتیجیاں نو نا اسلام دی دعوت دیتی. ظاہر صاحب علم سن، یہودیاں جو کلمہ پڑھ کے مسلمان ہوئے سن، تے انہاں نو سارے معاملے دا پتہ بھی سی. اس اعتبار نال حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ نے اپنے دو بھتیجیاں نو اسلام دی دعوت پیش کیتی، دعوت دیتی، اور انہوں نے کیا تانوں علم نہیں، کیا تسی جاندے نہیں کہ اللہ ذوالجلال نے تورات اندر یہ بات فرمائی ہے کہ حضرت اسماعیل علیہ السلام دی اولاد دے وچوں، تورات اندر بات ہے کہ حضرت اسماعیل علیہ السلام دی اولاد دے وچوں ایک نبی مبعوث ہوئے گا، اور اس نبی دا نام احمد ہوئے گا صلی اللہ علیہ وسلم. اور فرمایا جیڑا اندے تے ایمان لے آئے گا وہ ہدایت یافتہ ہوئے گا، جیڑا ایمان لے آئے گا وہ ہدایت یافتہ ہوئے گا، تے جیڑا ایمان نہ لے آئے وہ ملعون ہوئے گا، یعنی لعنتی، اندے تے لعنت ہوئے گی، ملعون ہوئے گا. اینی بات بیان کی تھی. تے ایک بھتیجا جڑا نا سلمہ او ایمان لے آئے، تے دوسرا مہاجر جڑا انہیں ایمان لے آن تو انکار کر دیتا. ہن دعوت دین والی شخصیت بھی معمولی نہیں، صاحب علم بندہ، انہیں یہودیاں چو ہی نکل کے ادھر آئے، اسلام نو بھی تورات انجیل نو بھی سمجھن والے، جانن والے، ہر طرح ہر لحاظ نال آگاہ، اور مسلمان ہو کے بڑی خیر خواہی دے نال اپنے انو دعوت دے رہے ہیں. مگر ایک جیڑا انہیں بات نو من لیا، دوسرے نے انکار کر دیتا. جدو دوسرے نے انکار کیتا، اللہ پاک نے قرآن دی اس آیت نو نازل فرمایا. اس آیت نو نازل فرما کے اون دی حیثیت نو واضح کیتا. جن نے انکار کیتا، جن نے رخ پھیریا اور اپنے آپ نو یہودی یا عیسائی ہو کے، مشرک ہو کے، ابراہیمی کہلان والے نو اے پیغام اور اے دعوت دیتی کہ رخ پھیرنے والے ہو، یاد رکھو وَمَن يَرْغَبُ عَن مِّلَّةِ إِبْرَاهِيمَ إِلَّا مَن سَفِهَ نَفْسَهُ. فرمایا جیڑا بھی بے رغبتی اختیار کرے گا، جیڑا بھی منہ پھیرے گا، منہ موڑے گا، کس باتوں؟ عن ملت ابراہیم، حضرت ابراہیم علیہ السلام دے دین تو، حضرت ابراہیم علیہ السلام دی ملت تو جڑا رخ پھیرے گا، اپنا منہ موڑے گا، الا من سفیہ نفسا، ایسا بندہ وہی ہوئے گا جن نے اپنے آپ نو احمق بنا لیا، جن نے اپنے آپ نو بے وقوف بنا لیا. مفسرین نے باتاں لکھیاں، ایسا بندہ انہوں ذرا بھی عقل نہیں دی، انہوں شعور ہی نہیں دا، انہوں خبر ہی نہیں اپنے آپ دی میں کی کر رہا، مینوں کی کرنا چاہیے تے میں کی کر رہا. وہ بندہ جڑا حضرت ابراہیم علیہ السلام دی ملت تو نہ دے دین تو منہ
موڑدا ہے، رخ پھیردا ہے۔ اور اتھوں ہی بات ثابت ہو رہی ہے کہ جیڑا بندہ دین تو، شریعت تو، کتاب و سنت تو اج بھی رخ پھیرے، اج بھی رخ پھیرے، ایک پاسے رب دے قرآن دی بات آ جائے اور پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دی بات آ جائے، اے بات دے واضح ہون دے باوجود جڑا بندہ رخ پھیر لوے، میری عقل نہیں مندی، میرا ذہن نہیں مندا، میری سوچ نہیں مندی، میری فکر نہیں مندی، ایسا بندہ بھی قرآن دی اس آیت دے تحت سمجھدار نہیں دا، ایسا بندہ بھی عقل والا نہیں دا، جڑا بندہ دین تو صحیح اسلام دی بات تو رخ پھیرے، منہ پھیرے، مگر قرآن نے کیا الا من صفیہ نفسا، مگر وہی بندہ ہو سکتا ہے جیڑا کم عقل تے کم شعور ہے، جنہیں اندر دنائی نہیں، جنہیں اندر سمجھ نہیں دی، حالانکہ وہ شخصیت کوئی معمولی شخصیت نہیں دی، وہ شخصیت کون ہے؟ فرمایا وَلَقَدِ اسْتَفَيْنَاهُ فِي الدُّنْيَا، حضرت ابراہیم علیہ السلام دی شخصیت و شخصیت ہے جنہوں اللہ نے اس دنیا دے اندر چنیا، اس دنیا دے اندر چنیا، انتخاب کون کر رہا ہے؟ اور رب العالمین انتخاب کر رہا ہے، پوری انسانیت دے وچوں چن رہا ہے اللہ دے نبی ابراہیم علیہ السلام نو، اور معمولی نبی نہیں دا بلکہ بڑیاں ساریاں داستان آزمائشاں سارے امتحان نہ چو انہاں نو گزارے آ، وہ چن والا جاندا ہے کہ ان لمحات دے وچوں امتحاناں دے وچوں یہی گزر سکدے نے، تے تادی تے اس مالک نے چنیا وَلَقَدِ اسْتَفَيْنَاهُ فِي الدُّنْيَا، اس دنیا دے اندر چنیا رب العالمین نے انہاں نو، اور ایک مقام تے اللہ پاک نے حضرت ابراہیم علیہ السلام دا تعارف کروان دے بات نو اس طرح بیان فرمایا، اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے، اور انہاں دی ذات گرامی کوئی معمولی نہیں دی، بلکہ فرمایا ان ابراہیم کان امتن، کیسی شخصیت حضرت ابراہیم علیہ السلام دی جنہاں نو اللہ چن رہے نے، فرمایا ان ابراہیم کان امتن قانتا للہ حنیفا ولم یک من المشرکین، بے شک ابراہیم علیہ السلام کون نے؟ ایک پیشوا نے، کون نے؟ ایک قائد نے۔ ابراہیم علیہ السلام کون نے؟ فرمایا ایک امت نے، یعنی پوری جماعت مل کے، پوری جماعت مل کے جو کام کر سکتی ہے کلے ابراہیم علیہ السلام نے کلے ہی کر دیتا ہے۔ بڑیاں بڑیاں جماعتاں مل کے جو کم کر دیا نے، حضرت ابراہیم علیہ السلام دی کلی شخصیت نو اللہ نے پیشوا کہہ دیتا، انہاں دی شخصیت نو قائد کہہ دیتا، قائد، اور ایسا فرمایا کہ جماعت کان امتن، ہے کلے نے مگر امہ کھیا، تے ہے کیسے نے؟ قانتا للہ حنیفا، اس کلے مالک دے فرما بردار نے، کلے مالک دے فرما برداریاں کرنے والے، اے تے نہیں نا جنہوں بندہ من رہا ہے او فرما بردار ہوئے تے آپ نافرمان ہوئے، او توحید پرست ہوئے آپ مشرک ہوئے، اور مشرک بندہ کہوے میں فلانوں مننا، او تے شرک دے لاگے ہی نہیں گئے، او نہ شرک زندگی چ کیتا نہیں، نافرمانی کیتی نہیں، اور ادھر نافرمانیاں بھی بڑیاں تے شرک دی پرواہی کوئی نہیں، پھر نسبتاں ادھر کرنی آ، فرمایا کون نے؟ قانتا للہ حنیفا،
اس مالک و خالق دے فرما بردار نے نافرمانی والی زندگی نہیں گزاری اور انہوں چھڑ کے تے ادھر ادھر بھی دھیان کیتا اور ادھر جدھر مرضی دھیان ہو جائے جدھر مرضی رجحان ہو جائے کچھ بھی نہیں اور جنہاں نو من رہے ہو جنہاں وال نسبت کر رہے ہو انہاں دی شخصیتیں ہوئے او رہنے کلے دے کار بند رہنے کلے دے فرما بردار رہنے اور فرمایا وَلَمْ يَكُ مِنَ الْمُشْرِكِينَ او مشرکاں جو ہے ہی نہیں سن انہاں دا مشرکاں نال تعلق ہی کوئی نہیں سی لہذا اگر دعویٰ کر دے ہو تے پھر فرما برداریاں اختیار کرو اگر دعویٰ کر دے ہو تے پھر شرک دے سارے معاملے چھڑ کے رب دی توحید نو من لو اور اللہ دے نبی اندر خوبیاں نے شاکر لی انعمی جو اللہ نے عطا کیتا ان دیا نعمتاں دا شکر ادا کرنے والے جس طرح اللہ نے نوازیا نہ شکری نہ قدری نہیں بلکہ ان دیا نعمتاں دا شکر کرنے والے شاکر لانعمی اجتباہ وہداہ الی صراط مستقیم ایتھے بھی اللہ دا قرآن اعلان کر رہے ہیں اجتباہ جڑے اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے ان دیا نعمتاں دا شکر ادا کرنے والے نے اس ابراہیم علیہ السلام نو چنیا تے کنے اللہ نے انتخاب کیتا تے کنے اللہ نے اجتباہ وہداہ الی صراط مستقیم اور انہاں نو ہدایت دیتی تے کس بات دی سیدھے رستے دی ہدایت اللہ نے عطا کیتی تے نال فرمایا آتیناہ فی الدنیا حسنا میں رب نے انہاں نو دنیا اندر بھلائیاں عطا کر دیتیاں دنیا اندر آسانیاں عطا کر دیتیاں اور فرمایا وَإِنَّهُ فِي الْآخِرَةِ لَمِنَ الصَّالِحِينَ فرمایا دنیا اندر بھلائیاں بھی عطا کیتیاں چنیا اللہ نے ہدایت اللہ نے عطا کیتی رہنمائیاں اللہ نے عطا کیتیاں اور آخرت دے بارے اندر اللہ دے نبی ابراہیم علیہ السلام دی خبر اللہ دے قرآن نے دیتی وَإِنَّهُ فِي الْآخِرَةِ لَمِنَ الصَّالِحِينَ آخرت دے اندر ہونگے تے نیکاں دے وچوں ہونگے نیکاں چو نیکوکار ہونگے اور اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے سورہ شعراء قرآن اللہ ذوالجلال دائے اور اللہ دے قرآن نے اعلان کر کے حضرت ابراہیم علیہ السلام دا تذکرہ کیتا بڑیاں ساری اللہ دیاں خوبیاں بیان کر کے تے دعا کر دینے رب حبلی حکماں وَأَلْحِقْنِي بِالصَّالِحِينَ دعا رب کو پتہ نہیں کنیوں دعاواں کیتیاں انہاں دعاواں چ ایک دعا کر رہے نے رب حبلی حکم اے اللہ مینوں قوت فیصلہ عطا فرما دے اے اللہ مینوں قوت فیصلہ عطا کر دے اے اللہ مینوں دنائی عطا کر دے وَأَلْحِقْنِي بِالصَّالِحِينَ اے اللہ سونے مینوں نیکاں دے نال ملا دیویں دعا کر رہے ہیں اللہ دے نبی تو ود کے کوئی نیک ہو سکتا ہے اور جنہ دی ساری زندگی رب دی اطاعت اندر اللہ دی فرما برداری اندر اللہ دی توحید ایک رب دی دعوت گزری ہوئے وہ نبی دعا کر رہے ہیں اللہ سونے وَأَلْحِقْنِي بِالصَّالِحِينَ اللہ مینوں نیکا چو بنا دی نیکا چو تے اللہ نے اسمان تو کیا وَإِنَّهُ فِي الْآخِرَةِ لَمِنَ الصَّالِحِينَ اور دنیا جو تے نیک ہونا ہی ہونا کل قیامت دے دن بھی اللہ دے نبی نیکاں دے وچوں ہون گے
नेकां दे विच होणगे। और ऐसे रंग चढ़े अल्लाह जुल जलाल दे नबी दी इस दुआ दे दुआवां बड़ियां सारियां कर दित्तियां। वजअली लिसान सिदकिन फिल आखिरीन। अल्लाह मैं जदों जावां ना ते पिछों मेरा तज़किरा खैर हुंदा रहे। तज़किरा खैर अल्लाह पिछले आने वाले जो तज़किरा खैर छड़ दी, कदों दे गए कदों ते तज़किरे हो रहे ने। और हर कोई ये कि मैं इब्राहिमी हाँ, मैं इब्राहिमी हाँ, ऐसे तज़किरे और दुआवां दा नतीजा वजअली लिसान सिदकिन फिल आखिरीन वजअलनी मिन वरसति जन्नतिन नईम। अल्लाह नेमतां वाली जन्नत दा मैनू वारिस बना देवी, नेमतां वाली जन्नत दा मैनू वारिस बना देवी। और वो अल्लाह दे नबी इब्राहीम अलैहिस्सलाम नेकी दी दुआ करन, अल्लाह नेकां दा साथ अता कर देवी। ये सूरह अन्नमल कुरान अल्लाह दा। और ऐसी नेक होना एक ऐसी चीज़ है, ऐसी चीज़ है जिंदी खास अल्लाह दे नबियां ने की थी, अल्लाह दे नबियां ने। आ देखो एक अल्लाह दे नबी हजरत सुलेमान अलैहिस्सलाम ने नेमत अल्लाह ने इन्हों भी बड़ियां अता कीतियां। और उन्हां नेमतां चो एक नेमत अल्लाह ने यह भी अता की थी, हकीर मखलूक चिउंटी कीड़ी इनकी गुफ्तगू नूं सुनिया ते आंदे ने अल्लाह तेरा किड्डा इनाम है मेरे ते, किड्डा एहसान है अल्लाह तेरा मेरे ते कि एडी छोटी जी मखलूक कीड़ी उन्हें गुफ्तगू की ते मालका वो समझन दी तू मैनू तौफीक अता कर दी, उनकी बात समझ ली अल्लाह। ते फिर दुआ की करते ने फतबस्सम ज़ाहिकम मिन कौलिहा, उनकी गल नूं सुनिया ते मुस्करावे, मुस्करा के आंदे ने वकाल रब्बे औज़िनी वकाल रब्बे औज़िनी अन अश्कुर नेमतक अल्लती अनअमत अलैया व अला वालिदैया। ए अल्लाह मैनू तौफीक अता कर, अल्लाह मेरी मदद कर, मैं शुक्र अदा करा तेरी उस नेमत दा अल्लाह जो तू मेरे ते कीती। वाला वालिदैया मेरे वालिदैन ते कीती, अल्लाह मेरे ते मेरे वालिदैन ते कीती। वाना अमल सालिहन और मैं अमल करा ते नेक करा, अमल करा। अल्लाह दा नबी ज़हर बात है जदों भी उन्हें करना नेक अमल ही करना है, इनके बावजूद तौफीक मंग रहे ने तौफीक। अल्लाह मैं अमल करा ऐसा नेक होए जिंदे ते तू राजी हो जाए, तू राजी हो जाए। इत्थे एक बात है बड़ी तवज्जो नाल नोट कर लो कि हर अमल तो पहले दो चीज़ां सामने रखनी है। किनियां? दो। और इस बात नूं बड़े अच्छे अंदाज दिमाग च जहन च बैठा लो कि दो चीज़ां जहन च रखनियां, दो हर अमल तो पहले कि एक काम जिहड़ा अमल बंदा करन लगा है, एक काम मैं किंदे वास्ते कर रहा, ते नंबर दो एक काम मैं किंदे तरीके दे मुताबिक कर रहा। एक काम मैं किंदे वास्ते कर रहा हूं, अगर ते ज़हन च बात ही आ जाए जेड़ा भी नेकी दा काम करन तो पहले बंदा अगर आंदा है अल्लाह मैं कर रहा ते तेरी रजा वास्ते, समझो कि वो अमल बच जाएगा, वो अमल महफूज हो जाएगा, छोटा या बड़ा। अगर ज़हन अंदर ये बात आ जाए अल्लाह मैं एक काम कर रहा ते तेरी रजा वास्ते, और दूसरी बात कि ये मैं अमल जिहड़ा कर लगा एक किंदे तरीके दे मुताबिक कर लगा। अगर ते बात ज़हन अंदर ये आ गई कि मैं इस काम नूं करन लगा आमिना दे लाल जनाबे मोहम्मद
صلی اللہ علیہ وسلم دی سنت دے مطابق آپ دے طریقے دے مطابق کرن لگا تے سمجھو عمل بچ جائے گا، وہ عمل محفوظ ہو جائے گا۔ تے جے دوویں چیزاں نہ ہون گیاں تے عمل بچنا، اللہ دی رضا دی جگہ تے ریاکاری دکھلاوا کوئی اور آ گیا، فلاں راضی ہو جائے تے عمل گیا۔ اگر طریقہ آمنہ دے لال علیہ السلام دا چھڑ دیتا، عمل جس طرح دا مرضی بندے نے کر لیا ہے، اس عمل دی بھی اللہ دے ہاں کوئی حیثیت تے کوئی مقام نہیں ہوئے گا۔ تے اللہ دے نبی یہ دعوت دے رہے ہیں، دعوت وَأَنْ أَعْمَلَ صَالِحًا تَرْضَاهُ، اللہ میں انجدہ نیکی دا کم کراتے تو راضی ہو جائے، وَأَدْخِلْنِي بِرَحْمَتِكَ فِي عِبَادِكَ الصَّالِحِينَ۔ اے اللہ دعا کر رہے ہیں اللہ دے نبی، وَأَدْخِلْنِي بِرَحْمَتِكَ فِي عِبَادِكَ الصَّالِحِينَ، اللہ اپنی رحمت دے نال مینوں اپنے نیک بندیاں چ شامل کر لے۔ اللہ دے نبی ایڈے عظیم نبوت عطا کیتی ہے، پوری دنیا تے بادشاہی عطا کیتی ہے، کنے سارے وسائل کی کچھ اللہ نے عطا کیتا ہے، مگر ان دے باوجود آندے نے اللہ مینوں اپنی رحمت دے نال نیک لوکاں چ شامل کر لے، نیک لوکاں چ شامل کر لے۔ اجے بھی دعا کر رہے نے اللہ دے نبی، اللہ نیک لوکاں چ شامل کر لے۔ اور آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی، میرے پاک پیغمبر علیہ السلام نے قرآن نے ایک مقام تے آقا علیہ السلام دا تذکرہ بیان فرمایا، اور تذکرہ کردیاں قرآن نے اعلان فرمایا کہ میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو، اعلان قل اننی ہدانی، قل اننی ہدانی ربی الی صراط مستقیم، بے شک میرے رب نے مینوں ہدایت عطا کیتی، ہدایت الی صراط مستقیم، سدھے رستے وال۔ اور سدھا رستہ کی ہے؟ فرمایا دینن قیامم ملت ابراہیم حنیفا، وہ حضرت ابراہیم السلام دا مضبوط تے ٹھوس دین ہے جدھر اللہ نے میری رہنمائی کی تھی، وما کان من المشرکین، اور وہ مشرکان دے وچوں نہیں سن۔ اے سورہ یوسف قرآن اللہ دا، اور اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام ظاہر بات ہے یہ بھی حضرت ابراہیم علیہ السلام دی نسل جو اللہ دے نبی نے، اور دعا کر رہے نے اللہ پاک دے کولوں اس نبی دی دیکھو ذوق تے شوق دیکھے آجے، پیار محبت اللہ دے نبی یوسف علیہ السلام دا، آندے کی نے انت ولی فی الدنیا والآخرہ توفانی مسلما والحقنی بالصالحین، اے اللہ تو ہی میرا دوست ہے دنیا اندر بھی، تے تو ہی میرا دوست ہے آخرت اندر بھی، توفانی مسلما والحقنی بالصالحین، اللہ مینوں فوت کری تے اس حال اندر کہ میں تیرا فرما بردار ہوا، اور فرمایا والحقنی بالصالحین، اے اللہ مینوں ملا دی فوت ہون تو بعد نیکاں دے نال ملا دی، یعنی ابا و اجداد باپ ہے دادا پردادا زہر اللہ دے نبی نے، اللہ انہاں دے نال مینوں ملا دی، اور صالحین نیک ہونا اللہ دے نبیاں دی خاص، اللہ دے نبیاں دی خاص، اور آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے نا
ਜਿਹੜੀਆਂ ਦੁਆਵਾਂ ਦਸੀਆਂ ਉਹਨਾਂ ਦੁਆਵਾਂ ਤੇ ਅਗਰ ਗੌਰ ਕਰ ਲਿਆ ਜਾਏ ਨਾ ਤੇ ਉਹਨਾਂ 'ਚ ਇੱਕ ਦੁਆ ਇਹ ਵੀ ਹੈ ਕਿ ਰਾਤ ਜਦੋਂ ਬੰਦਾ ਆਪਣੇ ਬਿਸਤਰ ਤੋਂ ਉੱਠਦਾ ਹੈ, ਜਾਗ ਆ ਗਈ, ਬੰਦਾ ਉੱਠਿਆ, ਉੱਠਣ ਤੋਂ ਬਾਅਦ ਵਾਸ਼ਰੂਮ ਗਿਆ ਜਾਂ ਕਿਸੇ ਵੀ ਕੰਮ ਵਾਸਤੇ ਉੱਠਿਆ ਤੇ ਦੁਬਾਰਾ ਆ ਕੇ ਉਸ ਬਿਸਤਰ ਤੇ ਲੇਟਣ ਲੱਗਾ, बैठ के ते मेरे पाक पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ज़ाते गरामी ने इत्थे भी रहनुमाई फरमाई है कि उस बिस्तर नूं 3 दफ़ा झाड़ लवो, उस बिस्तर नूं 3 दफ़ा झाड़ लवो। ना जाने जदों बंदा गया ते बाद अंदर पता नहीं इहदे ते की कुछ हो गया, केड़ी चीज आ गई है, की कुछ हो गया इहदे ते। लिहाजा बंदा आया ते बिस्तर नूं झाड़िया, बिस्तर नूं झाड़न तो बाद हुण बंदा लेटन लगा। इत्थे मेरे पैगंबर ने कितनी प्यारी दुआ फरमाई, नींद दियां सौण दियां दुआवां दे विचों दुआ और हदायत मेरे पैगंबर दी सही मुस्लिम दे अंदर हदीस मौजूद है। और मेरे आका फरमांदे ने बंदा कहेगी बिस्मिका रब्बी व ज़ातो जंबी वबेकार फाहू इनम सख्ता नफसी फरहमहा व इनर सल्तहा फहफजहा बिमा तहफज बिही इबादक सालिहीन। बंदा लेटन लगा ते अपने मालक नूं की कह रहा बंदा, बिस्मिका रब्बी, अल्लाह तेरे नाम नाल ही मैं लेटन लगा। बिस्मिका रब्बी वज़ातु जंबी, अल्लाह मैं पहलू दे बल अपने पहलू नूं तेरे नाम दे नाल इस बिस्तर ते लगान लगा, अल्लाह मैं लेटन लगा। वाबिकार फऊहू, अल्लाह मैं उठांगा ते ओ भी तेरे नाम दे नाल, सौन लगा ते तेरे नाम नाल, उठांगा तेरे नाम दे नाल। इन अम सकता नफसी फरहमहा, ए अल्लाह अगर इस नींद दे अंदर तू मेरी रूह नूं रोक लिया, मेरी नींद अंदर कई ऐसे होंदे ना सुत्ते उठते ही नहीं, सुता बंदा ठीक है मगर उठना नसीब होया ते काश ये दुआवां नसीब हो जान, ये पढ़ना नसीब हो जाए ते ना जाने वो मालक बंदे दी आखिरी कलाम जेड़ी है उनकी बरकत नाल ही मुआफ कर दे। ते कितनी कीमती दुआ। और बंदा कह रहा है इनम सगता नफसी फरहमहा, ए अल्लाह अगर मेरी रूह नूं इस नींद अंदर तू रोक लिया ते अल्लाह इंदे ते रहम कर देवी, अल्लाह इंदे ते अपनी रहमत कर देवी। व इन अरसलतहा, अल्लाह अगर तू मेरी रूह जेड़ी इनू वापस दोबारा ले आंदा मेरे जिस्म दे अंदर, इनू छड़ देता, फिर फरमाया फहफजहा बिमा तहफज बिही इबादक सालिहीन। ए अल्लाह अगर होर मूलत अता कर दिती ते फिर मालका इंज कर ली, इंदियां हिफाजतां करी जिवें तू अपने नेक बंदियां दियां हिफाजतां करना है, नेक बंदियां दियां हिफाजतां करना है, अल्लाह उस तरह हिफाजतां करी। अगर सुतियां ये दुआ नसीब हो जाए, सोन तो पहले पढ़नी नसीब हो जाए, अल्लाह दी रहमत भी मंग ली अगर बंदा फौत हो गया, ते जे अगर बंदा फौत ना होया ते अल्लाह दे कोलों हिफाजतां दी दुआ कर ली। अल्लाह इंज हिफाजतां करी जिवें तू अपने नेक बंदियां दियां हिफाजतां करना है। और एक नेक होना एक ऐसी आदत वाली बात है, अगर देखा जाए दुआ याद ही है लेकिन बसा औकात इंज हुंदा है ला इलमी ला ध्यानी जी बंदा कम करता रहता है। रूटीन दे विच दुआ पढ़ने ना असी एक अत्तहियातु लिल्लाही वस्सलावातु वत्तय्यिबात अस्सलामु अलैका अय्युहन नबिय्यु व रहमतुल्लाहि व बरकातुहू अस्सलामु अलैना व अला
عباداللہ الصالحین۔ دعا مانگنے ہیں نا، ہن ایتھے دیکھیا جے سعادت کی ہے۔ وہ لوگ جڑے نماز پڑھتے ہیں، نمازی نے نماز پڑھتے ہیں، دعاواں کر رہے ہیں کہ اللہ ساڈی مالی، بدنی، زبانی، یہ ساریاں عبادتاں اللہ تیرے واسطے، زبان والی بھی عبادت تیرے واسطے، بدن بھی عبادت تیری کرے گا، مال بھی خرچ کریں گے تے تیرے واسطے کریں گے۔ التحیات للہ والصلوات والطیبات، السلام علیک ایھا النبی ورحمت اللہ وبرکاتہ۔ سلام ہوئے تواڈے تے اے اللہ دے نبی، اور اللہ دیاں رحمتاں اور برکتاں ہون۔ السلام علینا، بندہ تحیات دے اندر بیٹھا ہے، آندا ہے السلام علینا، اللہ ساڈے تے بھی سلام ہوئے، وعلا عباد اللہ الصالحین، اے اللہ جننے نیک بندے نے، نیک بندے اللہ انہاں نیکاں تے سلام ہوئے۔ اور نہ جانے دنیا تے کنے نیک ہوئے تے دنیا تو چلے گئے، اور کنے نیک دنیا تے ایک ٹائم اندر اینے مسلمان اور انہاں مسلمان اندر کنے نیک لوگ موجود نے، کنے نیک لوگ موجود نے، اور انہاں سارے واسطے بندہ نماز دعا کر رہا۔ دعا نیک ہونا کوئی چھوٹی بات ہے، اس واسطے اللہ دے نبیوں دی خواہش کو معمولی خواہش نہیں، اللہ سانو نیکاں چ شامل کر لیں۔ اللہ او بندے اللہ اپنی رحمت نال اپنے نیک بندیاں چ شامل کر لیں۔ میرے آقا علیہ السلام نے فرمایا کہ بندہ جو بھی عمل کرے، جو بھی، یاد رکھو کہ اس عمل دی وجہ تو بندہ جنت چ نہیں جائے گا، بندہ جائے گا تے اللہ دی رحمت دے نال جنت چ جائے گا۔ تے صحابہ کرام نے فوراً سوال کر دیتا، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم کیا تسی بھی؟ تے میرے آقا علیہ السلام نے فرمایا ہاں میں بھی، مینوں بھی اللہ ذوالجلال دی رحمت اپنی لپیٹ اندر لے لوے گی، اپنی لپیٹ اندر۔ جتھے میرے پاک پیغمبر علیہ السلام دی حالت ہے اتھے میں اور تو کی ہیں۔ اس واسطے پراؤ دوستو، نیک ہونا کتنی سعادت دی بات ہے، کتنی سعادت دی بات ہے کہ سارے نمازی نماز اندر نہ جانے کتھے کتھے پڑھنے والے دعا کر رہے ہیں السلام علینا وعلا عباد اللہ الصالحین۔ اے اللہ سلام کر ساڈے تے سلامتیاں نازل فرما، اور جننے تیرے نیک بندے نے اللہ انہاں تے بھی سلامتیاں نازل فرما۔ اور اللہ ذوالجلال نے قرآن اندر حضرت ابراہیم علیہ السلام دا تذکرہ بیان کردیاں انہاں خوبیاں نو اجاگر کیتا۔ اللہ نے انہاں دا تذکرہ فرمایا وَمَن يَرْغَبُ عَن مِّلَّةِ إِبْرَاهِيمَ إِلَّا مَن سَفِهَ نَفْسَهُ وَلَقَدِ اصْطَفَيْنَاهُ فِي الدُّنْيَا وَإِنَّهُ فِي الْآخِرَةِ لَمِنَ الصَّالِحِينَ۔ اور آخرت دے اندر اللہ دے نبی ابراہیم علیہ السلام ہون گے تے نیکاں دے وچوں ہون گے۔ اور او اللہ دے نبی بڑے ساریاں باتاں اللہ دے نبی دے متعلقہ موجود نے قرآن اندر۔ اللہ فرماندے نے او نبی اذ قال لہ ربہ اسلم، اذ قال لہ ربہ اسلم قال اسلمت لرب العالمین۔ جدو اللہ ذوالجلال نے ابراہیم علیہ السلام نو کی کیا اسلم، فرما بردار ہو جا، فرما بردار ہو جا، تسلیم کرنے والا، اطاعت کرنے والا، فرما برداری کرنے والا ہو جا۔ ادھر اثر کیے اور ساڈے تے کیے، حکم اسی بھی اللہ دے سننے ہیں، مگر ادھر اثر کی اور ساڈے تے کی
ادھر کیا تے نال ہی فرمایا کالا اسلم تو لرب العالمین، اللہ تیرا حکم تے میرا سر تسلیم خم، اللہ حکم تیرا میں فوراً ہو گیا فرما بردار۔ اور ایسیاں فرما برداریاں کوئی لمحہ ہی ایسا نہیں دا اللہ دے نال، اللہ دی یاد نال وابستہ ہر وقت رہنے والے اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے۔ اور اس سے بعد ہی وصیت کی تھی وَوَصَّى بِهَا ابراہیم بنیہ وَيَعْقُوبُ یا بنی ان اللہ اصطفیٰ لکم الدین فلا تموتن الا وانتم مسلمون۔ اس سے بعد ہی وصیت صرف ہی نہیں، آپ فرما بردار ہو گئے تے بس ٹھیک ہے، ایسا نہیں۔ ان دی وصیت کی تھی ابراہیم علیہ السلام نے اپنے بیٹیاں نو، جناب یعقوب علیہ السلام نے اپنی اولاد اور اپنے بیٹیاں نو کی کیا یا بنی ان اللہ اصطفیٰ لکم الدین، اے بیٹیو اے ساڈی اولاد اللہ نے تواڈے واسطے دین نو چن لیا ہے، دین دی دولت نو چن لیا ہے، فلا تموتن الا وانتم مسلمون۔ فرمایا کہ تانوں موت نہ آئے مگر اس حال اندر کہ تسی اللہ دے فرما بردار ہو، اللہ دے فرما بردار ہو۔ اور اولاد تو مراد کون ہے؟ حضرت ابراہیم علیہ السلام دی اگر اولاد تے نظر پائی جائے، ایک بیٹے حضرت اسماعیل علیہ السلام نے والدہ دا نام حاجری حاجرہ، اور یہ سارے تو اولاد چو بڑے نے، اولاد چو بڑے۔ اور حضرت ابراہیم علیہ السلام دی جدو وفات ہوئی نا، ادو انہاں دی عمر 99 سال ہے۔ حضرت اسماعیل علیہ السلام دی اور ساری عمر 137 سال۔ حضرت اسماعیل علیہ السلام دی کنی لمبی عمر، اللہ نے ایسی عمر عطا کی تھی۔ اور دوسرے بیٹے حضرت اسحاق علیہ السلام نے، حضرت اسحاق علیہ السلام، اور یہ 14 سال چھوٹے نے، حضرت اسماعیل علیہ السلام تو 14 سال چھوٹے، اور والدہ دا نام جناب سارہ علیہ السلام۔ اور انہاں دی ساری عمر 180 سال ہوئی، اور وفات بیت المقدس اس مقام تے انہاں دی وفات ہوئی۔ اور اسی طرح سیدنا ابراہیم علیہ السلام انہاں دے کول ہی انہاں نو دفن کیتا گیا، کنہاں نو؟ حضرت اسحاق علیہ السلام نو۔ اور اسی طرح دیکھیا جائے جناب سارہ دی وفات تو بعد پہلیاں 2 بیویاں، جناب حاجر زیادہ تر لفظ ٹھیک ہے، انہاں دی وفات تو بعد جناب سارہ دی وفات تو بعد حضرت ابراہیم علیہ السلام نے ایک شادی کی تھی، منظور بنت یقطان کا نانیہ اس بیوی دا نام ہے۔ اور حضرت ابراہیم علیہ السلام نے جدو انہاں دے نال شادی کی تھی، انہاں چو اللہ ذوالجلال نے انہاں نو 6 بیٹے عطا کیتے، 6 بیٹے۔ اور انہاں بیٹیاں چوں مدین، مدائن، نحشان، زمران، نشیق، شیوخ، یہ بچے، لیکن انہاں چو کوئی نبی نہیں، انہاں چو کوئی، اس مالک دے انتخاب دیکھو، پہلے 2 بیویاں چو بیٹا عطا کیتا ایک تے وہ بھی اللہ دا نبی، دوسری بیوی چو بیٹا عطا کیتا وہ بھی اللہ دا نبی، اور
تیسری جو بیٹے اللہ نے 6 عطا کیتے مگر نبی نہیں۔ اور حضرت ابراہیم علیہ السلام دی وفات اور آپ صلی اللہ علیہ وسلم دی پیدائش، حضرت ابراہیم علیہ السلام دی وفات اور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی وفات دے درمیان والا وقفہ کنا ہے؟ مفسرین نے اتنے لکھے ہے کہ حضرت ابراہیم علیہ السلام دی وفات تو بعد تقریباً 2600 سال بعد 2600 سال بعد، لیکن یہود کہندے نے 2200 سال بعد یہ وقفہ کہ اینی مدت تو بعد حضرت اسماعیل علیہ السلام دی اولاد چوں کون آئے؟ آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی آپ تشریف لے آئے۔ اور اسی طرح اگر دیکھا جائے کہ حضرت ابراہیم علیہ السلام نے اگر بیٹیاں نو وصیت کی تھی نا تے نال ہی پوتے دا تذکرہ بھی موجود ہے۔ کون؟ حضرت یعقوب علیہ السلام پوتے نے، اور حضرت یعقوب علیہ السلام نے بھی بیٹیاں نو وصیت کی تھی اور ایتھے کہ بیٹا آخری دم تک اللہ دی فرما برداری کرے جائے۔ وصیتاں کنیاں پیاریاں، باقی کوئی فکر نہیں کہ بچے اور کی کرنے گے، اے فکر موجود ہے جڑا کہ سانو بہت کم ہے۔ ادھر اللہ دے نبیوں نے فکر موجود ہے کہ بیٹا آخری دم تک فرما برداریاں اختیار کرے اجے۔ اور 147 سال انہوں نے عمر پائی حضرت یعقوب علیہ السلام نے، اور مصر دے اندر انہوں دی وفات ہوئی۔ وصیت کی تھی کہ مینوں بھی بیت المقدس میرے ابا و اجداد دے قریب دفن کر دیتا جائے، اور حضرت یوسف علیہ السلام نے اس وصیت تے عمل کردے ہویاں باپ نو اتھے دفن کیتا۔ اور اے وصیت جڑی اللہ دے نبی ابراہیم علیہ السلام تے حضرت یعقوب علیہ السلام فرما رہے ہیں اپنے پتراں نو، پترو دین معمولی نہ سمجھیا جے، اے دین اللہ نے تواڈے واسطے چنیا، تانوں دین واسطے چنیا۔ تے پھر فرمایا موت بھی آئے تے اس حال اندر کہ تسی اللہ دے فرما بردار ہویا جے، اس حال اندر اے نہ ہوئے کہ شرک اندر، بتاں دی پوجا اندر، دیگر معاملات تے اگر تسی الجھ جاؤ۔ حضرت یعقوب علیہ السلام نے نا ویکھیا مصر اندر لوگ بتاں دی پوجا کردے نے، اگ دی پوجا کردے نے، ڈر گئے اس بات تو، خوف کھا لیا کہ کتے میرے بچے اس کام چ مبتلا نہ ہو جان۔ تے کیا آج اسی بھی خطرہ کدے محسوس کیتا ہے کہ ایسے ماحول چ اتنے تو وہ والدین جڑے آپ لے کے جاندے نے یہ جگہ تے آپ لے کے جاندے ادھر ڈر رہے ہیں کہ کتے میرے بچے اس نافرمانی اندر مبتلا نہ ہو جان، اور وصیت کر رہے ہیں۔ اور اللہ قرآن اندر اعلان کر رہے ہیں، اور بات اگلی طویل ہے۔ اللہ پاک کو دعا ہے کہ اللہ پاک سانو بھی اے فکر، اے ذوق، اے شوق صرف اپنا نہیں، اپنی اولاد دا بھی اللہ اے نصیب کر دے کہ جنی دیر بندہ زندہ ہے بچیاں دی او تو بھی نگرانی کرے کیا زندگی فرما برداری جو گزار رہے ہیں، اور وصیتاں دے وچوں وصیت بھی ہوئے کہ میرے دنیا تو جان تو بعد بھی تسی اللہ دیاں فرما برداریاں کرنیاں نے، اللہ دی اطاعت کرنی ہے۔ اللہ پاک کو دعا ہے کہ اللہ کتاب و سنت دیاں باتاں سن کے سمجھ کے اللہ عمل دی توفیق نصیب فرمائے۔ وما علینا الا البلاغ۔ او بشر ہو کے عرشان تے جاوے محمد،
صلی اللہ علیہ وسلم. ایک گل ٹھیک ہے کوئی نہیں جا سکتا پر ساری کائنات دے وچوں ساڈے مرشد پاک دا اے مقام ہے کہ بشر ہو کے عرشاں تے جاوے محمد او ود رتبے سبنا تو پاوے محمد او ود رتبے سبنا تو پاوے محمد. جڑے نسخے دسے نہ کسے بھی پیغمبر او گور سانو سمجھاوے محمد. او کیڑا ہے جو آج امامت کرا دے. مولانا شیخ محمد سعید الفت رحمت اللہ علیہ اللہ پاک درجے بلند فرمائے. کیڑا ہے جو آج امامت کرا دے کھڑا ہو کے اگے دو رکعتاں پڑھا دے. کیڑا ہے جو آج امامت کرا دے کھڑا ہو کے اگے دو رکعتاں پڑھا دے. جدوں جبریل اے سخن سنیتا